بسم اللہ الرحمن الرحیم۔ کوک پاکستان کوک دی پنجابی بیٹھک دے نال محمد حسنین بھٹی تہاڈی سیوا چ حاضر ہے تے میرے نال کوک پاکستان کوک دے آگو اوکاڑہ توں، دیپالپور اوکاڑہ توں جناب حافظ نثار احمد قادری پنجابی موجود نیں۔ دوجے پاسے بیٹھے نیں جناب رانا ناصر خان پنجابی۔ تے جناب، اسی اج دی پنجابی بیٹھک دا آغاز کراں گے۔ تے اج پیر محمد شاہ بخاری رحمت اللہ علیہ، جیہڑے گجر خان، ضلع راولپنڈی، یعنی راولپنڈی ڈویژن، پنجاب نی راولپنڈی ڈویژن دے بہوں وڈے شاعر ہن، انہاں دے بارے چ گل ہوئے گی انشاءاللہ۔ اس توں پہلاں کہ اسی انہاں دے بارے چ گل کریے، میں ضروری سمجھنا واں کہ انہاں دے پڑ پوتے جیہڑے کہ انہاں دی تعلیمات نوں لے کے اگاں ٹر رہے نیں، سجادہ نشین کھنیارہ شریف گجر خان، پیر محمد شاہ بخاری رحمت اللہ علیہ دے سجادہ نشین پیرزادہ حامد علی شاہ بخاری، جیہڑے پنجابی دے بڑے اچ پدر دے شاعر نیں، انہاں دا بڑا اچا ناں ہے۔ پنجاب تے پنجابی دے حوالے نال بہوں ودھیا تے سلاہن جوگ کم کر رہے نیں۔ انہاں دا بڑا اچا ناں ہے پاکستان دے اندر تے پاکستان دے باہر۔ تے اوہ اپنے جد امجد مہان پنجابی صوفی شاعر جناب پیر سید محمد شاہ بخاری دا سنیہا لے کے اگاں ٹر رہے نیں۔ تے انہاں اپنی تنظیم زاویہ پیر محمد شاہ نوں نویں ناں دے نال دوبارہ توں کم شروع کر دتا ہے تے اوہدا ناں ویہڑا پیر محمد شاہ رکھیا ہے۔ تے پیر محمد شاہ بخاری ہوری اپنے جد امجد وانگ دھرتی نال جڑے ہوئے نیں۔ شر تے شر پسنداں دی بار بار نفی کر رہے نیں، دھرتی نوں بچا رہے نیں شر کولوں۔ تے پچھلے دناں وچ انہاں پنجابی زبان دی ونڈ دے خلاف، پنجاب دی ونڈ دے خلاف ویڈیو میسج ریکارڈ کرایا تے بڑی کھل ڈل کے گل کیتی، اور جیہڑے منافق شر پسند لوک نیں انہاں دا بہوں ودھیا محاسبہ کیتا۔ پنجاب نی راولپنڈی ڈویژن، فیر راولپنڈی ڈویژن نی گجر خان تحصیل ہے۔ تے اسی اس دے بارے چ گل کر رہے ہاں تے اس دے شاعر پیر محمد شاہ بخاری رحمت اللہ علیہ ہوراں بارے گل ہوسی۔ تے پیرزادہ حامد علی شاہ بخاری انہاں دے سجادہ نشین اور اپنے جد امجد دے میسج نوں، سنیہا نوں اگاں ٹور رہے نیں۔ تے اوہ پنجاب تے پنجابی دی ونڈ دے بہوں ڈاڈھے مخالف نیں۔ نہ اوہ پنجاب دی ونڈ نوں مندے نیں، نہ پنجابی دی ونڈ نوں۔ تے انہاں دا ایہہ پورا گج وج کے نعرہ ہے کہ پنجاب نی ونڈ نامنظور، پنجابی نی ونڈ نامنظور۔ جی۔ پنجابی نی ونڈ نامنظور، پنجاب نی ونڈ نامنظور۔ تے ایسے ہی پکھوں انہاں نے اک بڑی ودھیا پنجابی نظم لکھی، پنجابی زبان دے حوالے نال، جیہڑی کہ پاکستان تے پاکستان توں باہر وی بڑی پسند کیتی گئی۔ اوہ لکھدے نیں، میں تے میری دکھ پنجابی، میتھوں نہیں اوہ وکھ پنجابی، مٹھی کھنڈ پتاسے ورگی، توں وی تھوڑی چکھ پنجابی۔ عاشق ایہدے تھوڑے نہیں، عاشق ایہدے تھوڑے نہیں، میں ویکھے کئی لکھ پنجابی۔ جے کوئی ویکھے میلی اکھیں، نہیں چھڈدے فیر ککھ پنجابی۔ چک لے جھنڈا ماں بولی دا، چک لے جھنڈا ماں بولی دا، اچی تھاں تے رکھ پنجابی، اچی تھاں تے رکھ رکھ پنجابی۔ اچی تھاں تے رکھ پنجابی۔ ایہہ پیرزادہ حامد علی شاہ بخاری ایہہ گل کر رہے نیں۔ تے اسی پیر محمد شاہ بخاری رحمت اللہ علیہ دی تعلیمات دے حوالے نال جیہڑی انہاں دی پنجاب تے پنجابی نال جڑت ہے، اوہدے بارے گل کراں گے۔ ہن میں جناب رانا ناصر خان پنجابی ہوراں اگے بینتی کراں گا کہ اوہ وی اج دی پنجابی بیٹھک دے حوالے نال بھرویں گل کرن۔ جی، میں جی اج سارے توں پہلاں جنتری اج دی تاریخ جیہڑی ہے، اج دا تتھ پتر، اوہ اپنے ویکھن تے سنن والیاں نوں دساں گا۔ اج 13 ماگھ 2079 بکرمی تے 26 جنوری 2023 عیسوی، 3 رجب 1444 ہجری ہے۔ تے جس طرح کہ جناب حسنین بھٹی صاحب نے دسیا اے کہ اپنا اج دی جیہڑی پنجابی بیٹھک اے، سرنامہ ایہدا کہ پیر سید محمد شاہ بخاری کھنیاروی رحمۃ اللہ علیہ، اوہناں دی تعلیمات تے اوہناں دی جیہڑی ماں بولی نال لگاؤ، جیہڑا اوہناں دا انس، اوہناں دی محبت اور ماں بولی نال جڑت اے جیہڑی، اوہدے حوالے نال اوس سرنامے دے ایہدے تے اسیں اج دی بیٹھک کردے آں گے۔ تے اپنے ویکھن تے سنن والیاں نوں جیہڑا اے نا، ہاں، میں اوہناں دی سیوا چ پیر صاحب دا شعر پیش کراں گا۔ پیر صاحب فرماندے نیں، آڑی باڑی لوکاں اندر ساری عمر گزاری، محمد شاہ نوں دنیا جانے، گل نہ کرے ادھاری۔ پیر صاحب دی ایہہ شعر اس گل ول اشارہ اے، ایہہ ساڈے واسطے رہنمائی اے کہ سدھے راہ تے ٹرنا اے۔ ودھیا۔ بالکل، ماشاءاللہ۔ ایہہ صراط مستقیم دا جیہڑا اے نا، اوہدے چ فلسفہ اے، ایہدے چ اوہ پیر صاحب دسنا چاہندے نیں، اپنا سنیہا جیہڑا لوکائی نوں ایہہ دینا چاہندے نیں ایہدے وچ۔ اسے طرح ای اج کل سجادہ نشین اوہناں دے پڑپوتے پیرزادہ سید حامد علی شاہ بخاری کھنیاروی رحمۃ اللہ علیہ، اپنا گجر خان توں جیہڑا اے نا پیر صاحب دا، پیر محمد شاہ صاحب دا مزار اے، اوہناں دا مزار اقدس اے۔ تے اوہناں سجادہ نشین نے پیرزادہ سید حامد علی شاہ بخاری صاحب، اوہ وی پیر صاحب دی تعلیمات نوں اوسے طرح ای لے کے ٹرے نیں اگے۔ تے لوکائی تیکر جیہڑا نا فیض اپنا ونڈدے نیں پئے۔ اپنے بزرگاں دا۔ اپنے بزرگاں دا فیض جیہڑا اے نا اوہ ونڈدے نیں پئے۔ تے چانن ٹر رہیا۔ چانن ٹردا پیا، اگانہہ توں اگانہہ جیہڑا نا ٹر رہیا۔ ماشاءاللہ۔ چانن اوہناں دے بزرگاں دے فیض دا، اسیں وی اوہناں توں فیض یاب ہو رہے آں۔ الحمدللہ۔ لوکائی وی ہو رہی اے۔ تے اسے طرح ای اوہناں نے، پیرزادہ سید حامد علی شاہ بخاری صاحب، اپنے بزرگاں دے ناں توں اوہناں دی تنظیم چلدی سی، ادبی تنظیم زاویہ پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ۔ تے اوہناں دا، اوس تنظیم دا اوہناں نے نام بدل کے موڈھی تے پیرزادہ سید حامد علی شاہ صاحب نے، بخاری صاحب، ایہہ موڈھی نیں۔ ہن اوہناں نے ایہدا تنظیم دا تھوڑا جیہا نام بدل کے اوہناں نے رکھیا اے ویہڑا پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ۔ تے اوہدے چ اوہناں نے پردھان جیہڑا پنجاب دے مختلف علاقیاں توں آگو جیہڑے نیں اوہدے چ چنے نیں۔ تے ایہدے چ وفا چشتی صاحب نیں، پردھان نیں اسلام آباد توں۔ تے میڈیا آگو نیں میاں آصف علی بہاولپور ڈویژن توں۔ تے جنرل سیکرٹری نیں جناب حسنین بھٹی صاحب گوجرانوالے توں۔ تے ایہہ بندہ ناچیز ماڑا جیہا بندہ تہاڈی سیوا چ حاضر اے۔ میرے ذمے خدمت لگی اے، سیوا جیہڑی اے لگی اے، میری ڈیوٹی جیہڑی ضلع سیالکوٹ توں، ضلع سیالکوٹ دا انتظام جیہڑا اے، سیوا جیہڑی میرے پیر صاحب ولوں میری ڈیوٹی لگی اے۔ تے بندہ حاضر اے لوکائی دی خدمت چ، اپنے ویکھن سنن والیاں دی خدمت چ۔ تے ایس ویلے اسیں سیالکوٹ دی جوہ توں گل کر رہے آں تے پیر صاحب دا سنیہا جیہڑا لوکائی تک اپڑاواں گے۔ تے باقی مزید جیہڑا چانن اے اوہ حسنین صاحب پاندے نیں پیر صاحب دی تعلیمات اتے۔ بڑی مہربانی جناب رانا ناصر خان پنجابی صاحب، جناب حافظ نثار احمد قادری پنجابی صاحب۔ تے جی بزرگاں دا ذکر تے ولیاں دی گفتگو تے اسیں اوہدے چ رلت کیتی، ساڈی خوش بختی۔ جی جی، الحمدللہ۔ اسیں ایہدے اتے رب سوہنے دا جنا وی شکر ادا کریے گھٹ۔ جی جی، الحمدللہ۔ ایہہ اوہدا شکر اے، بہت زیادہ شکر۔ بے شک۔ تے رانا صاحب نے گل کیتی ویہڑا پیر محمد شاہ، تے ویہڑا پیر محمد شاہ جیہڑی تنظیم سی جیہدے وچ پیرزادہ احمد علی شاہ بخاری نے تہاڈی، میری، میاں آصف صاحب دی، وفا چشتی صاحب، ایہناں ساریاں دیاں ذمہ داریاں لائیاں نیں، یعنی سانوں سیوا دا موقع فراہم کیتا۔ بالکل جی، بالکل۔ اسیں پیرزادہ احمد علی شاہ بخاری ہوراں دے بہت شکر گزار ہاں۔ اللہ تعالیٰ اوہناں نوں صحت، زندگی، لمی عمر دیوے۔ آمین۔ تے اپنے بزرگاں دے مشن دے اتے ہمیشہ لئی قائم و دائم رکھے۔ آمین، آمین۔ لو جی، اج دی پنجابی بیٹھک ول آواں گے۔ پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ، بہت وڈے شاعر، وڈا نام پورے پنجاب وچ، خصوصاً پنجاب نی راولپنڈی ڈویژن۔ جی، بالکل۔ لو جی، پنجاب نی راولپنڈی ڈویژن آف صاحب گجر خان۔ جی، جی۔ تے مہان پنجابی صوفی شاعر حضرت پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ نال ذکر۔ اوہناں نال ذکر ایہہ وے کہ جی اوہناں دا ویلا جیہڑا نا 1800 توں لے کے 1885 کم و بیش بیان کیتا جاندا اے۔ 1800 توں لے کے 1885۔ جی۔ تے گجر خان ضلع راولپنڈی، ماہڑی ماں بولی پنجابی نے حوالے نال بہوں زرخیز علاقہ اے۔ ایتھوں نے واسیاں نی 99% آبادی پنجابی بولدی اے۔ ایتھاں ای کئی پنجابی صوفی شاعر ہو گزرے نیں، جنہاں دا بھرواں کردار آ ماہڑی ماں بولی پنجابی نی بڑھوتری لئی۔ پر اج اسیں پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ بارے گل کرساں، اس بارے گل ہوسی۔ تے کوک پاکستان کوک دی اج نی پنجابی بیٹھک نا سرنامہ آ پیر سید محمد شاہ بخاری، پنجاب تے پنجابی۔ اج کوک پاکستان کوک ولوں ایہہ چھیواں پراگا اے۔ اس نالوں پہلاں پنج پراگے پیر محمد شاہ بخاری ہوراں بارے اسیں پیش کر چکے آں۔ ایہہ اساں نی خوش بختی آ بھئی اسیں اج چھیواں پراگا ویکھن سنن والیاں دی سیوا چ پیش کر رہے آں۔ بالکل جی۔ جس وچ حضرت پیر سید محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ دی دھرتی نال جڑت دی گل ہوئے گی، پنجاب نال جڑت دی گل ہوئے گی، پنجابی نال جڑت دی گل ہوسی۔ جی۔ اس توں پہلاں بھئی اسیں اج نے سرنامے بارے کجھ گل کریے، ہمیشہ نی طرح اسیں اج وی ویکھن سنن والے، کیونکہ ہر ویڈیو چ نویں وی ہوندے نیں تے پرانے وی ہوندے نیں۔ جی۔ پرانیاں نوں تے پتہ اے پنجاب تے پنجابی نی تاریخ بارے، لیکن اج اسیں دوبارہ کجھ مختصر کر کے گلاں بیان کراں گے، جی، کہ پنجاب تے پنجابی نی وسعت کی آ۔ بالکل۔ بالکل۔ ایہدا جی پرانا ناں رگ وید دے مطابق، جیہڑی اج توں 5000 سال پہلاں پنجاب وچ لکھی گئی، ایہدا ناں سپت سندھو سی۔ ست دریا، ستلج، بیاس، راوی، چناب، جہلم، سندھ تے سرسوتی، ایہہ ست دریا نیں۔ تے ایہہ ست دریاواں دی دھرتی جیہڑی اے نا، ایہہ ترقی کردا کردا ایہدا ناں سپت سندھو توں پنجاب بن گیا، کیونکہ پنج دریا اک وڈے دریا سندھ چ ڈگدے سن، اس نوں پنج ند کہیا گیا، پنجاب کہیا گیا، پنج پانی۔ تے ایہہ اپنی تہذیب دے حوالے نال بہوں قدیم اے، یعنی ٹیکسلا، ہڑپہ، موہنجو دڑو، وادی سواں، ایتھے اجیہے چیزاں اور فاسلز ملے نیں، جتھوں ایہہ پتہ لگدا اے کہ ایہہ دھرتی بڑی پرانی اے، ایتھوں دی تہذیب ثقافت بڑی پرانی اے۔ اور پنجابی زبان دے بارے چ بہت سارے محققین، ماہرین ارضیات نا اس بارے اتفاق آ کہ ایہہ اینی پرانی آ کہ جنی انسان نی اپنی تاریخ پرانی آ۔ ماشاءاللہ۔ ٹھیک اے نا جی؟ تے اس لئی راولپنڈی ڈویژن، پنجاب نی راولپنڈی ڈویژن نے اک شاعر، ضلع چکوال، راولپنڈی ڈویژن، پنجاب تے پنجابی دے کھلار بارے لکھیا۔ مولوی محمد سلیمان اسے ڈویژن نے شاعر ہن۔ انہاں دا زمانہ 1899۔ انہاں لکھیا، پشاور تھی جمنا تائیں، چمبا تھی تاں ڈیرہ، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن اے میرا۔ واہ جی واہ۔ یعنی ایہہ پنجابی دا کھلار ہو گیا۔ تے پنجاب دی قدامت توں ہی ویکھو ہڑپہ، جی، ٹیکسلا، موہنجو دڑو، وادی سواں، بالکل۔ اوتھے جیہڑے اوہ مورتاں موجود نیں، اوتھوں اوہ جیہڑی بولی اے، اوہدی تحقیق کیتی جا چکی اے کہ ایتھوں تک کہ اہرام مصر دے وچوں جیہڑیاں مہراں ملیاں نیں، اوہ پڑھ لئیاں گئیاں نیں، مگر ایتھوں دیاں مہراں پڑھیاں نہیں جا رہیاں۔ ایہہ پنجابی دا پرانا لپی اے، رسم الخط اے۔ ٹھیک۔ جیہدی عکاسی ٹیکسلا چ اے، وادی سواں چ اے، ہڑپہ چ اے، موہنجو دڑو چ۔ تے ہن میں ہند تے پنجاب دا ذکر کراں گا۔ سارے بزرگاں نے ہند تے پنجاب دا ذکر کیتا اے، صوفیاء نے۔ ہند اک وکھ ملک سی تے پنجاب اک وکھ ملک سی۔ تے جس طرح پیر وارث شاہ ہوراں نے لکھیا نا، نادر شاہ توں ہند پنجاب تھڑکے، ہند پنجاب تھڑکے، میرے باپ دا تد بھونچال کیتا ہوئی۔ رانجھا آکھدا اے نا اپنا ہیر نوں کہ میرے نال اوہ حال ہویا اے جیہڑا نادر شاہ نے ہند پنجاب نال کیتا اے۔ بالکل۔ نادر شاہ توں ہند پنجاب تھڑکے۔ اوہ وی ہند دا تے پنجاب دا ناں وکھرا وکھرا لیا اوہناں نے۔ جی، بالکل۔ جی، جی۔ تے ایہہ آپ صاحب، ہند پنجاب دو وکھ ملک سن۔ جی۔ تے ہن آلموسٹ ایہہ جیہڑا ہن پاکستان، ایہدے وچ اس دور دا پنجاب سارا آ جاندا اے۔ جی۔ یعنی تسی سپت سندھو اوبلیک پنجاب لکھو نا، سپت سندھو پنجاب تے اگے تسی پاکستان لکھ سکدے او۔ ٹھیک۔ یعنی دراصل ایہہ تقریباً ایہدے چوں کور ہو جاندا اے۔ کجھ تھوڑا جیہا حصہ چھڈ کے۔ ٹھیک۔ تے لو جی، پیر صاحب نے، پیر محمد شاہ بخاری ہوراں نے، جنہاں دا مزار گجر خان ضلع راولپنڈی چ اے، تے اوہناں نے بہت کجھ لکھیا، مگر اوہناں دی جیہڑی ہیر اے، جیہنوں پیر دی ہیر کہیا جاندا اے، اوہ اینی مشہور ہوئی کہ ویاہواں شادیاں دے اتے گوئیے باقاعدہ سُر دے نال پڑھدے ہن تے شادیاں دے ویاہ دے فنکشن اگانہہ ٹردے ہن، اینی ہیر مشہور ہوئی۔ جی۔ جس طرح ایدھر گوجرانوالہ یا شیخوپورے دے وچ پیر وارث شاہ ہوراں دی ہیر جیہڑی اے اوہ پڑھی گئی، سنی گئی، ایسے طرح ہی پیر محمد شاہ ہوراں دی ہیر جیہڑی اے نا پڑھی سنی گئی۔ جی۔ تے پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ دا میں پہلاں، حافظ صاحب نے وی کہیا سی مینوں کہ جی پہلاں متن پڑھ لیا جائے، لہٰذا اج میں پہلاں جیہڑا اے نا متن پیش کراں گا، جیہڑا کہ پیر محمد شاہ بخاری ہوراں دا، تے فیر اس متن دی شرح ہوئے گی۔ جی۔ لکھدے نیں، الف، اول حمد اللہ نوں جی۔ الف، اول حمد اللہ نوں جی، نبی پاک خلیل ضرور ہویا۔ دتا رب لولاک دا شان اس نوں، خاطر جس دی عرش کوہ طور ہویا۔ پچھے آل اصحاب درود آکھو، وچے مومناں ایہہ دستور ہویا۔ محمد شاہ غوث الاعظم پیر میرا، نام لیندیاں ہی دکھ دور ہویا۔ تسیں ذرا ایس سی حرفی نوں میں غور کرو آپ صاحب، جی۔ تے ویکھن سنن والے وی غور کرن کہ ایہدے وچ پیر محمد شاہ بخاری ہوراں نے اکو ہی سی حرفی دے وچ جیہڑی کہ مطلب ایہہ حصہ اے اوہناں دے کلام دا، جی۔ حمد وی بیان کیتی اے، نعت وی بیان کیتی اے تے منقبت اکو ہی تھاں بیان کر دتی اے۔ ویری گڈ، ماشاءاللہ۔ اور ایہہ بہت اوہناں دی قادر الکلامی اے، پیر محمد شاہ بخاری ہوراں دی۔ الف، اول حمد اللہ نوں جی، نبی پاک خلیل ضرور ہویا۔ دتا رب لولاک دا شان اس نوں، خاطر جس دی عرش کوہ طور ہویا۔ پچھے آل اصحاب درود آکھو، وچے مومناں ایہہ دستور ہویا۔ محمد شاہ غوث الاعظم پیر میرا، نام لیندیاں ہی دکھ دور ہویا۔ ماشاءاللہ جی، بہت ودھیا جی۔ کہ حمد و نعت بیان کر رہے نیں اور دس رہے نیں کہ حضور نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خاطر پوری کائنات نوں اللہ تعالیٰ نے تخلیق کیتا۔ جی۔ وجہ تخلیق کائنات کون نیں؟ نبی پاک رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور کہہ رہے نیں کہ عرش، کوہ طور اور پوری کائنات اوہناں دے صدقے وجود وچ آئی اے۔ جی۔ تے فیر اوہ آکھدے نیں، ہن درود پڑھو آل تے اصحاب تے، تے مومناں دے وچ ایہہ طریقہ کار ایہہ دستور اے۔ تے محمد شاہ غوث الاعظم پیر میرا، تے فیر اپنے سلسلہ قادریہ دا ذکر کر رہے نیں۔ پیرانِ پیر شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ دا ناں لیندیاں کہہ رہے نیں کہ سارے دکھ دور ہو گئے۔ یعنی حمد و نعت تے منقبت بیان کر کے کہہ رہے نیں کہ جدوں وی کوئی اس نوں پڑھے گا، سمجھو اوہدے وی دکھ دور ہون گے۔ تے اسیں ایہہ سمجھنے آں کہ اسیں اج بیان کر رہے آں تے ساڈے لئی ایہہ خوش بختی اے۔ دکھاں دا ایہہ علاج اے، غماں دا، حمد و نعت تے منقبت۔ منقبت، انشاءاللہ، انشاءاللہ۔ تے لو جی، ہیر دا قصہ لکھیا، اوہدے شروع چوں حمد بیان کر رہے نیں تے پیر وارث شاہ ہوراں دی ہیر وی مشہور اے تے اوہناں دی ہیر دے شروع چ وی ویکھو نا، اوہ لکھدے نیں، اول حمد خدائے دا ورد کیجیے، عشق کیتا سو جگ دا مول میاں۔ یعنی اوہ وی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کردیاں کہہ رہے نیں کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم وجہ تخلیق کائنات نیں۔ اول حمد خدائے دا ورد کیجیے، عشق کیتا سو جگ دا مول میاں۔ جس طرح اوہ پنجابی دا شعر وی اے، کی کی نہ کیتا اک یار نے، کی کی نہ کیتا یار نے اک یار واسطے، رب محفلاں سجائیاں نیں سرکار۔ رب محفلاں سجائیاں نیں سرکار واسطے۔ ماشاءاللہ۔ عبدالستار نیازی ہوراں دا جی ایہہ شعر اے۔ تے ایہہ جی صدیاں توں ایہہ طریقہ چلا آ رہیا۔ پنجاب دھرتی دے جیہڑے صوفی سیانے دانشور تے وڈے جیہڑے سکالر سن کہ اوہ حمد تے نعت بیان کر کے منقبت بیان کردے ہن، فیر اپنی جیہڑا وچار سن اوہ پیش کردے سن۔ اور ایہہ برکت اے۔ تے جیہڑے لوکی ایہہ سمجھدے نیں کہ اوہ دنیا داری دے وچ رہ کے کجھ حاصل کر لین گے۔ اوہ غور کرن تے گو کرن کہ صوفی سیانے حمد و نعت تے منقبت کیوں بیان کر رہے نیں، تاکہ وچاراں چ برکت آئے۔ لہٰذا تمام ویکھن سنن والے دی سیوا چ وی عرض اے کہ جدوں وی کوئی کم کرو، اپنے وچار بیان کرو، نیکی دا کم کرو تے حمد و نعت توں آغاز کرو۔ اوہدا مڈھ حمد و نعت توں رکھو، درود پاک پڑھو، منقبت بزرگاں دی جیہڑی اے نا اوہ بیان کرو۔ سبحان اللہ۔ تے ایہہ جی پہلا اوہناں دا کلام اے۔ اول، الف، الف، اول حمد اللہ، اللہ نوں جی، نبی پاک خلیل ضرور ہویا۔ دتا رب لولاک دا شان اس نوں، خاطر جس دی عرش کوہ طور ہویا۔ پچھے آل اصحاب درود آکھو، وچے مومنا ایہہ دستور ہویا۔ محمد شاہ غوث الاعظم پیر میرا، نام لیندیاں ہی دکھ دور ہویا۔ تے ایہہ جی پنجاب دھرتی دے اک صوفی، گجر خان دے صوفی پیر محمد شاہ بخاری نے اپنی ہیر دے شروع چ ایہہ منقبت لکھی اے، حمد و نعت لکھی اے۔ ہن اپنی ہیر دے اس قصے نوں اسیں اس بارے چ ویسے تفصیل نال اگوں ہور وی بیٹھکاں کراں گے، لیکن اج دا جیہڑا ساڈا چھیواں پراگا اے، ایہدے وچ اسیں، رانا ناصر خان پنجابی صاحب، جی جی۔ مختصراً پنجاب دے نال جیہڑی جڑت اے دھرتی نال پیر محمد شاہ بخاری ہوراں دی، اوہ بیان کراں گے۔ جی، اوہناں دی محبت اے دھرتی نال۔ محبت۔ تے اوہ ویکھو، پہلی گل اے، اوہناں دھرتی دا قصہ لیا اے۔ ہیر رانجھا دھرتی دا قصہ۔ پنجاب نال تعلق رکھدا۔ ہاں جی۔ ایتھوں ہی جڑت شو ہو رہی اے۔ اس قصے دا تعلق وی دھرتی نال ہی، پنجاب۔ دھرتی نال ہی، یعنی دھرتی نال جڑت اے، اوہ ہیر رانجھے دا قصہ بیان کر رہے نیں تے اوہدے ذریعے ہی اپنے وچار لوکائی نال سانجھے کر رہے نیں۔ دوسری سی حرفی میں پیش کراں گا، رے رات چناں دے وچ آئی۔ چناں توں مراد دریا چناب۔ ٹھیک۔ یعنی ویکھن سنن نوں میں اس واسطے کہہ رہیا تاکہ اوہناں نوں سنن وچ آسانی ہووے۔ جی، جی، جی۔ رے رات چناں دے وچ آئی، رانجھا بیٹھ گیا پلہ پا میاں۔ پنج پیر ملے اوہنوں آئے کے جی، جد کیتا سی فضل خدا میاں۔ لے کے عرش توں فرشتے ددھ چاول، آکھن رانجھے نوں بیٹھ کے کھا میاں۔ محمد شاہ اساں تینوں ہیر بخشی، فجری اٹھ سیالاں نوں جا میاں۔ اچھا، تسیں ایتھے دیکھو، رات چناں دے وچ، دریا چناب دا ذکر، دھرتی دے اک وڈے دریا دا ذکر اے۔ اور رانجھا اوتھے بہہ گیا، فیر پنج پیراں دا ذکر پیر وارث شاہ ہوراں نے وی، ہور صوفیاء نے وی ہیر دے وچ کیتا اے۔ اور ددھ چاول، ایہہ بڑی اہم گل اے۔ لے کے عرش توں فرشتے ددھ چاول، آکھن رانجھے نوں بیٹھ کے کھا میاں۔ یعنی ددھ چاول اک سوغات، جی، پنجاب دی۔ اور اوہدے وچ جدوں مٹھا پا لوو، گڑ پا لوو یا ہن کھنڈ پا لوو، تے اوہ ایڈی وڈی سوغات اے کہ اوہدا ذکر اک وڈے مہان صوفی شاعر پیر محمد شاہ بخاری اپنی ہیر دے وچ کر رہے نیں۔ تے ایہہ اوہناں پنجاب دی اک سوغات دا، اہم سوغات دا ذکر کیتا اے۔ جی، جی، بالکل۔ تے آپ صاحب، ایہہ دیکھو، سوغاتاں دا ذکر اے۔ اس طرح ہی صوفیاء کرام، وڈے مہان شاعر جیہڑے نیں، اپنی جیہڑیاں لکھتاں نیں، اوہناں دے وچ دھرتی دیاں سوغاتاں دا ذکر کردے نیں، جس طرح پیر صاحب نے ددھ چاول دا ذکر کیتا۔ بالکل، جی۔ ہن پیر صاحب دی جیہڑی جڑت اے دھرتی نال، اوہ کی، اس نوں مزید کھلار کے ذرا گل کر رہے نیں پیر صاحب، تے اوہ دھرتی نوں کی کہہ رہے نیں؟ ایہہ پاک ماتا کہہ رہے نیں، ماں دی طرح ہونی، یعنی ایہہ ماں دھرتی اے۔ یعنی پاک ماتا، پاک دھرتی، پاک پنجاب، پاک پاکستان۔ بالکل۔ پاکستان تے اگے ہی اوہدے وچ پاک دا لفظ آیا، جی، ٹھیک اے نا؟ جی۔ تے میں ایہہ اوہناں دی پیش کراں گا اشعار جیہڑے کہ اوہناں نے دھرتی دے حوالے نال، اور ایہدے وچ اوہناں کی بیان کیتا اے، ذرا غور نال سنن دی لوڑ اے۔ ہل لا میاں، پھل پا میاں، وچ رکڑاں دے مسر بیج ناہیں، وچ رکڑاں دے مسر بیج ناہیں۔ اثر کھا بھاویں لیکن عصر اندر، اثر کھا بھاویں لیکن عصر اندر، اگلی منزلاں دے خطر بیج ناہیں۔ دھرتی پاک ماتا، دھرتی ان داتا، ایہدی ککھ اندر شر بیج ناہیں۔ محمد شاہ تئیں کی حاصل، فصل چاونی گر جوگ ناہیں، گر بیج ناہیں۔ ایہہ جی اوہناں دے اشعار نیں دھرتی دے حوالے نال، اور اوہ کی کہہ رہے نیں؟ اوہ کہندے نیں محنت توں بغیر کجھ وی حاصل نہیں۔ ہل لا میاں، پھل پا میاں، یعنی محنت کرے گا۔ مجازی معنیاں چ ایہہ وے کہ اک زمیندار جیہڑا ہے، اک کسان جیہڑا ہے، اوہ ہل چلائے گا تے پھل پائے گا۔ بالکل، کجھ کرے گا تاں کجھ لبھے گا نا۔ تے اگے کہہ رہیا، وچ رکڑاں دے مثل بیجنا ای۔ رکڑ آہندے نیں بنجر زمین، یعنی کہ بنجر زمین دے اندر اگر توں شے بیجیں گا، فیر تہانوں کجھ حاصل نہیں ہوئے گا۔ لہٰذا اوتھے کاشت کرو جیہڑی زرخیز زمین ہے۔ ایتھے اک ہور وی مطلب ہے کہ بعض بندے وی بنجر ہوندے نیں کہ اوہناں نوں کجھ وی سمجھاؤ تے اوہناں دے پلے کجھ نہیں پیندا۔ تے لہٰذا صوفی لوک اوہناں نوں سلام کر کے اگانہہ ٹر پیندے نیں۔ تے محنت توں بغیر جی پھل نہیں لبھدا۔ بالکل۔ ٹھیک ہے نا جی؟ تے جیویں بنجر زمین توں جیہڑا کوئی شے نہیں اگدی، اس طرح محنت توں بغیر وی بندہ اگر آکھے نا میں کجھ حاصل کرنا بیٹھیا بیٹھیا، تے گل غلط ہے۔ بالکل۔ تے ایہہ روحانی حوالے نال گل کرو، اوراد، تسبیحات، فرض، نوافل دی ادائیگی توں بعد ہی بندہ رب دی قربت حاصل کر سکدا ہے۔ ایہہ اوہدا فیصلہ ہے۔ تے جیہڑا بندہ کہوے کہ گھر بیٹھے ہی میں اتاں پہنچ گیا واں، تے اوہ اتاں نہیں پہنچدا، دراصل اوہ کدھرے شیطان کول ہی اپڑیا ہوندا کہ جی ہن جی میں نماز دی لوڑ کوئی نہیں، وظائف دی لوڑ کوئی نہیں۔ بعض ایسے بیان کردے نیں گلاں۔ او بھائی، ڈبے پیر، پیر محمد شاہ بخاری جیہڑے پیر کامل نیں، سلطان العارفین نیں، اوہ کی کہہ رہے نیں، ہل لا میاں، پھل پا میاں، یعنی محنت کر، محنت کر۔ ریاضت کر، عبادت کر، فیر پھل پائیں گا۔ بالکل جی، بالکل۔ اثر کھا بھاویں، لیکن عصر اندر اگلی منزلاں دے خطر بیجنا ای۔ اچھا جی، ایتھے نماز عصر دا ذکر ہے، والعصر ان الانسان لفی خسر، کیونکہ عصر دا وقت بہت اہم ہے۔ عصر توں بعد شام ہو جاندی ہے۔ بالکل۔ لوئی لوئی، لوئی لوئی بھر لے کڑیے، جے ددھ بھانڈا بھرنا، شام پئی بن شام محمد گھر جاندی نے توں ڈرنا۔ اچھا، عصر توں بعد شام دا ویلا نیڑے ہو جاندا ہے، یعنی اوہ کہہ رہے نیں اثر کھا بھاویں، کہ اگر توں گھاٹا وی کھانا ہے تے ویلے سر کھا، تاکہ توں توبہ کر سکیں، نیکی دا کم کر کے اوہدی کمپنسیشن ہو سکے، اوہدا مسئلے دا حل نکل سکے۔ اثر کھا بھاویں، لیکن عصر اندر اگلی منزلاں دے خطر بیجنا ای۔ مقصد ایہہ وے کہ جے توں شام دے نیڑے عصر دے ویلے اگر گناہ کریں گا، اپنی حیاتی ختم ہون دے ویلے کوئی کم کریں گا تے فیر توبہ کیہڑے ویلے کریں گا؟ صحیح گل ہے۔ توبہ دا تے ویلا فیر بچدا ہی نہیں۔ ہاں جی، تے اس لئی ویلے سر اثر کھا بھاویں، اثر کھا بھاویں، لیکن عصر اندر اگلی منزلاں دے خطر بیجنا ای، اپنے لئی خطرہ پیدا نہ کر۔ تے دھرتی پاک ماتا، ٹھیک ہے جی، دھرتی ان داتا، ایہدی ککھ اندر شر بیجنا ای، یعنی دھرتی واسیاں نوں اوہ سنیہا دے رہے نیں کہ ایہہ دیکھو پاک دھرتی ہے، دھرتی نال جڑت، کہ ایہدے اندر شر نہ بیجو۔ جیویں ساڈے پچھلے دناں دے اندر کجھ لوک کدی پنجابی دی ونڈ دی گل کردے نیں، کدی پنجاب دی ونڈ دی گل کر رہے نیں۔ ویکھو صوفی سیانے، اک ولی کی کہہ رہیا ہے کہ دھرتی پاک ماتا، دھرتی ان داتا، ایہدی ککھ اندر شر بیجنا ای۔ تے لہٰذا جیہڑا بندہ وی شر پھیلاندا ہے، اوہ سمجھ لوے کہ اوہ ولی توں دور ہے، اوہ صوفیاء دی تعلیمات توں دور ہے، اور اوہدے لئی گھاٹا ہی گھاٹا ہے۔ بالکل جی، بالکل۔ اوہ خسارے چ ہے۔ اوہ گھاٹے دے وچ ہے۔ تے ایہہ مطلب ایہہ وے کہ اس لئی پیر زادہ احمد علی شاہ بخاری نے وی اوہ ونڈ دی گل کرن والیاں دی بھرپور مذمت کیتی تے کر رہے نیں، کردے رہن گے۔ جی۔ اسیں سارے کراں گے انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے ویلے نوں سانبھن دا وی ویکھو نا، تے درس ہے کہ ویلے سر ویلے نوں سانبھو، ویلے دی سانبھ بڑی اہم ہے، ٹھیک ہے نا جی؟ تے اوہ ویلے نوں اگر شام ہو گئی تے گھر جاندے ڈرنا ہی ہے نا، شام پئی بن شام محمد۔ تے اس لئی اوہ کہہ رہے نیں کہ لیکن عصر اندر اگلی منزلاں دے خطر بیج ناہی، تے شر توں بچانا دھرتی نوں، تے ایہہ ولیاں دا سنیہا ہے۔ تے اگے کہہ رہے نیں، محمد شاہ تئیں کی حاصل فصل چاونی، گر جوگ ناہی گر بیج ناہی۔ اچھا، ایتھے کساناں دے آلات دا ذکر کر رہے نیں، اوزاراں دا ذکر کر رہے نیں۔ گر جوگ ناہی، جوگ ڈھگیاں دی جیہڑی جوڑی ہوندی ہے، جی، جی۔ اوہدے نال ہل دی لوڑ۔ جی۔ ویکھو نا، جدوں تسیں کاشت کرنی ہے، کوئی فصل بیجنی ہے، بالکل۔ اوہدے لئی ڈھگیاں دی وی لوڑ ہے، ہل دی وی لوڑ ہے۔ تے ٹھیک ہے نا جی، تے جے ایہہ نہیں تے گر جوگ ناہی، محمد شاہ تئیں کی حاصل، فیر کجھ وی حاصل نہیں ہوئے گا۔ یعنی اوہ ایہہ کہنا چاہ رہے نیں لوکائی نوں کہ جے تسیں کجھ کرنا چاہندے ہو تے کرو، مگر اوہدا سامان، اوہدے اوزار وی تیار کرو۔ اوہ سند تے اوہدے ہونے چاہیدے۔ بالکل۔ یعنی بیج وی ضروری ہے تے ہل وی ضروری ہے تے دھرتی دے جیہڑا اوہ ڈھگے نیں، اوہناں دی جوڑی وی جو اوہ وی ضروری ہے، اوہناں نوں جوگنا ضروری ہے۔ ہاں۔ یعنی ایتھے روحانی مطلب ایہہ وے کہ اگلی منزلاں دا جیہڑا سفر اے، اوہدے لئی نماز، روزہ، حج، زکوٰۃ، ایہدے اتے عمل کرنا بہت ضروری اے۔ جی۔ جے نیکی دے رستے تے نہیں چلاں گے تے فیر تسی کس طرح رب نوں پا سکدے او؟ رب دی معرفت لئی ضروری اے کہ اوہ چیزاں جیہڑیاں رب نے ساڈے اتے واجب ضروری قرار دتیاں، اوہدے اتے ساڈا عمل کرنا ات ضروری اے۔ جی، بالکل۔ لو جی، ایہہ ایہدی شرح ہو گئی۔ میں فیر اس نوں، ایہناں شعراں نوں پڑھاں گا، کیونکہ ایہہ بہت ضروری نیں کہ دھرتی دے اندر جیہڑے شرپسند شر پھیلا رہے نیں، اوہناں نوں سنیہا اے ولیاں ولوں، ساڈے ولوں، کیونکہ اسی ولیاں دے پیروکار آں، صوفیاء دے پیروکار آں۔ پنجاب دھرتی، ماں دھرتی جیہڑی ونڈ دی، پنجابی جیہڑی ونڈ دی گل کردے نیں، اوہ دھرتی دے دشمن نیں، اوہ شرپسند نیں، شیطان دے ایجنٹ نیں، چیلے نیں۔ ہل لا میاں، پھل پا میاں، وچ رکڑاں دے مسر بیج ناہیں۔ اثر کھا بھاویں، لیکن اثر اندر اگلی منزلاں دے خطر بیج ناہیں۔ دھرتی پاک ماتا، دھرتی ان داتا، ایہدی ککھ اندر شر بیج ناہیں۔ محمد شاہ تئیں کی حاصل فصل چاونی، گر جوگ ناہیں، گر بیج ناہیں۔ تے ایہہ تے جی گل ہو گئی دھرتی دے حوالے نال۔ ہن میں گل کراں گا لفظ پنجاب دی کہ پیر محمد شاہ بخاری ہوراں نے لفظ پنجاب دا ذکر کیتا اپنی شاعری دے اندر، اور ہورناں شاعراں وی کیتا، اس طرح پیر وارث شاہ ہوراں وی کیتا اے۔ جی۔ نادر شاہ توں ہند پنجاب تھڑکے، یا اک جگہ ہور وی لکھدے نیں کہ سارے ملک خراب پنجاب وچوں، سانوں وڈا افسوس قصور دا اے۔ جدوں پنجاب وچ بدامنی پھیلی سی، اس حوالے نال اوہناں ذکر کیتا۔ بلھے شاہ صاحب نے وی ذکر کیتا، جدوں اپنی اپنی پے گئی، دھی ماں نوں لٹ کے لے گئی، در کھلا حشر عذاب دا، برا حال ہویا پنجاب دا۔ ایہہ بلھے شاہ نے۔ ہن پیر محمد شاہ بخاری وی دوجے صوفیاں وانگ ذکر کر رہے نیں پنجاب دا۔ لام لنگھ کے وچ پنجاب دے جی، شالامار شاہدرہ لاہور ویکھو۔ واہ۔ لام لنگھ کے وچ پنجاب دے جی، شالامار شاہدرہ لاہور ویکھو۔ روضہ تاج بی the اندر ہند دے جی، عجب اس دا جا کے طور ویکھو۔ نقش چین، کسب کشمیر، کابل، گور گہنی، فیر پشور ویکھو۔ خالی پئے مکان مکین کتھے، محمد شاہ کہندا کر کے غور ویکھو۔ لام لنگھ کے وچ پنجاب دے جی، شالامار شاہدرہ لاہور ویکھو۔ روضہ تاج بی the اندر ہند دے جی، عجب اس دا جا کے طور ویکھو۔ اچھا ویکھو، دو گلاں دا ایتھے وی پنجاب تے ہند دا ذکر ہو رہیا۔ جی، بالکل۔ پیر محمد شاہ بخاری ہند پنجاب دا ذکر کر رہے دوسرے صوفیاں وانگ۔ تے پنجاب دی وڈیاں وڈیاں جگہ دا، شالامار دا، شاہدرے دا ذکر کر رہے نیں، پشور دا ذکر کر رہے نیں۔ تے ایہہ دسنا ایہہ چاہ رہے نیں کہ اپنی شاعری راہیں اوہ لوکائی نوں پنجاب دھرتی نال وی تعارف کرا رہے نیں۔ جی، بالکل۔ میسج یا سنیہا جیہڑا اے اوہ روحانی دے رہے نیں۔ اوہ کی کہہ رہے نیں؟ خالی پئے مکان مکین کتھے، محمد شاہ کہندا کر کے غور ویکھو۔ یعنی ایہہ جنیاں وی جگہ نیں، تھاواں نیں، ایتھے ایہناں نوں بنان والے دنیا توں ٹر گئے نیں، خالی پئے نیں۔ مقبرہ جہانگیر ویکھ لو، شاہی قلعہ لاہور۔ تے اوہ کہہ رہے نیں کہ اے لوکائی، اے بندے، غور کر کہ دنیا فانی اے، رہسی نام اللہ دا۔ جی۔ تے جس طرح پیر مہر علی شاہ صاحب نے وی لکھیا سی نا، مہر علی شاہ ایہہ جھوک فنا دی، مہر علی شاہ ایہہ جھوک فنا دی، دائم قائم ذات خدا دی، دائم قائم ذات خدا دی۔ تے اس لئی ایہہ جی صوفیاں دا، ولیاں دا ایہہ طریقہ اے کہ اوہ دھرتی دی گل کردے نیں، دھرتی نال اوہناں نے جڑت۔ تے اج دی پنجابی بیٹھک دے وچ وی اساں پیر سید محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ، جنہاں دا تعلق پنجاب نی راولپنڈی ڈویژن دے نال اے، گجر خان تحصیل اے، اوہدے نال اوہناں دا تعلق اے۔ ٹھیک اے نا جی؟ تے راولپنڈی دی اک تحصیل اے، تے اگوں چانسز نیں کہ اوہ ضلع بن جائے گا۔ تے بہرحال پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ نے اپنے وچاراں دے وچ دھرتی دی گل کیتی، دھرتی دے نال جڑن دی گل کیتی، لفظ پنجاب دا ذکر کیتا، پنجاب دے علاقیاں دا ذکر کیتا اور شر دی نفی کیتی۔ اوہناں نے کہیا دھرتی اندر جیہڑا نا شر نہ پھیلاؤ، شر توں روکیا۔ دھرتی پاک ماتا، دھرتی ان داتا، ایہدی ککھ اندر شر بیج ناہیں۔ تے یعنی شر توں اوہناں روکیا اور شر پسنداں نوں ایہہ خبر دتی اے کہ جیہڑا شر پھیلائے گا، آخرکار اوہدا انجام اچھا نہیں ہوئے گا۔ لام لنگھ کے وچ پنجاب دے جی، شالامار شاہدرہ لاہور ویکھو۔ تے لو جی، دھرتی دا وی ذکر ہو گیا، دھرتی دے نال جڑن دا وی ذکر ہو گیا۔ ایہہ سی جی اج دی پنجابی بیٹھک۔ تے لو جی حافظ صاحب، بہت سوہنا بیان ہو گیا۔ جی۔ تسی کی محسوس کیتا ہے اج دی اس پنجابی بیٹھک جناب؟ اج دی پنجابی بیٹھک دے وچ ایہہ جیہڑا تسی وچار پیش کیتا ہے محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ دے حوالے نال، کیونکہ میں پہلے، کیونکہ میری اینی زیادہ پنجابی دے نال، ویسے تاں مادری الحمدللہ سانوں اس چیز تے بڑا فخر ہے اور اسی اس چیز تے، ہاں جی، مان کرنے آں اسی کہ اسی پنجابی ہاں اور انشاءاللہ پنجابی رہواں گے۔ تے جیہڑیاں میں گلاں ذرا اس دے وچ تھوڑیاں جیہیاں اپنیاں پرکھیاں نیں اور ویکھیاں نیں، اوہ اوہناں نے دوناں چیزاں دا ذکر جیہڑا نا اپنی پنجابی دے وچ کر دتا ہے۔ اگر اوہنوں تسی دنیاوی لحاظ نال لو گے تے اوہ تسی جیہڑی ہے اپنی ماں بولی نال، اپنے پنجاب دے نال اوہناں دی محبت پاؤ گے، اور اگر تسی اوہ صوفیانہ طور تے اوہنوں ویکھو گے تے اوہدے وچ اوہناں نے اللہ اور اللہ دے رسول دے نال محبت دا جیہڑا اپنا وچار پیش کیتا ہے، اور اوہناں نے دسیا ہے کہ جیہڑی آخرت دی تیاری دے بارے وی دسیا اوہناں نے۔ پنجابی جیہڑی ساڈی زبان ہے، ایہدے اندر سانوں ساریاں نوں ایہہ اکو اک ہونا چاہیدا ہے اور ایہدے اندر کوئی دوسری رائے نہیں ہونی چاہیدی۔ جیہڑے لوگ شر پھیلاندے نیں، اوہ ہمیشہ ہی نبی کریم علیہ الصلوٰۃ والسلام صلی اللہ علیہ وسلم دی زمانے توں لے کے ہن تک جس بندے نے وی شر پھیلایا، آخر کار اوہدا انجام بڑا برا ہویا ہے۔ اوہ تسی ویکھیا وی ہے، اسی وی ویکھیا ہے۔ تے میری گل تے ایہہ سمجھ آئی ہے۔ بہت ودھیا جی۔ باقی ماشاءاللہ تسی بڑا سوہنا ایہہ پیش کیتا ہے اپنا پراگا۔ تے چھیواں پراگا۔ جی، چھیواں پراگا سی۔ جی، بالکل۔ انشاءاللہ اگوں جیہڑا ہیر وارث، ہیر جیہڑا ایہناں دی پیر دی ہیر، پیر محمد شاہ بخاری ہوراں دی جیہڑی ہیر ہے، اس دے وچوں اسی مزید وچار پیش کراں گے، انشاءاللہ، جیہڑے کہ پیر صاحب نے بیان کیتے نیں۔ جی، انشاءاللہ۔ تے رانا صاحب، تسی وی اج مستفید ہوئے ہو، بہت سوہنا جیہڑی شر دی نفی کیتی ہے اور پنجاب دی گل کیتی ہے۔ ہاں جی، ایہدے چ پیر صاحب نے دھرتی نال جڑت دا جیہڑا سنیہا دتا ہے لوکائی نوں، تے دھرتی نوں ماں دے برابر اوہناں درجہ دتا ہے کہ اس دھرتی ماں نے سانوں پیدا کیتا، جنم دتا ہے، تے دھرتی سانوں جیہڑا ہے نا رزق دیندی ہے، تے اس لئی دا دھرتی نال سبب تے ذریعہ تے دھرتی بندی ہے، حکم تے رب دا چلدا ہے نا جی۔ تے اس لئی دھرتی نال سانوں جیہڑا ہے نا سچے دل نال دھرتی نال وفا کرنی چاہیدی ہے۔ تے ایہہ پیر صاحب نے اپنا سنیہا دتا ہے تعلیمات وچ۔ تے میں اپنے ویکھن تے سنن والیاں دے اگے بینتی کراں گا کہ کوک پاکستان کوک دے یوٹیوب چینل نوں سبسکرائب کرو تے ٹلی دے نشان نوں دبا کے آل نوں دباؤ، تاں جے تہاڈے تک ساڈیاں آؤن والی ویڈیو، ساڈے بیٹھکاں دا جیہڑا پراگا اوہ آؤن والا تہاڈے تک ول طرح چنگی طرح اپڑ سکے۔ تے میں جناب بہت ودھیا جی، بہت ودھیا جی۔ دھرتی نال جڑت دی تساں وی اس حوالے نال گل کیتی، تساں وی کیتی، تے پیر محمد شاہ بخاری رحمۃ اللہ علیہ دے وچاراں نوں تساں دسیا کہ جی اوہ کس طرح دھرتی نال جڑت دی گل کردے نیں، شر دی نفی کس طرح کردے نیں۔ تے میں ایتھے فیر اوہناں دا شعر پڑھاں گا، دھرتی پاک ماتا، دھرتی ان داتا، ایہدی ککھ اندر شر بیجنا ہے۔ تے لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔ اللہ بیلی۔